آگے ذرا غور کرتے جایا دے ایک دن کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما دیں. حضور علیہ السلام نے ایک صحابی نے حضرت جلیبی رضی اللہ عنہ رضی اللہ عنہ حضور کو آ کے ملے, کہنے لگے حضرت مسلمان تے میں ہے ہی ہاں, حضور تہاڈی غلامی تے اللہ نے نصیب کیتی ہے تے سونےو میرا دل کردا ہے میں تہاڈی سنت ادا کر کے نکاح کر لاں, شادی کر لاں تاکہ تہاڈی سنت تے عمل ہو جائے. تے سونےو میرے واسطے کوئی ذرا رشتہ نظر چ رکھیا تے جی اسی ایک دوسرے کو کہہ دینے ابھی بیٹا جوان ہے بیٹی جوان ہے بھائی وہ اچھا کوئی بہتر کوئی نیک بچہ کوئی اچھا بچہ کوئی اچھا خاندان کوئی ملنسار کوئی جی دیکھے آج ذرا اچھا رشتہ مل جائے. نبی دے غلام نے رشتہ ہی مصطفیٰ میں کیا, سرکار کلمہ میں تو اٹھا پڑے ہیں تو رشتہ بھی کسی لگ گیا. سبحان میرے آقا فرماتے ہیں یاد ہے اس صحابی کو نبی علیہ السلام نے اپنے کول بلایا کیا یہ نہ ہوئی بھیجے ہیں فرمایا کہ جب میرا سیاہ لے جا پیغام لے جا دیکھو صحابی کو جا کے کہہ رہا ہے بھئی اپنی بیٹی دا نکاح تیرے نہ کر. چلے گئے جا ہوا کھڑکایا جناب کدھر آئے ہو جی میں حضور نے بھیجا ہے بیٹھو گل بات خیال نہ آئے ہو جی مصطفیٰ نے فرمایا اپنی بیٹی کا نکاح میرے نال کر. ایڈا سوکھا اسلام میں نکاح ہے. ایویں ہن مسیح دا چندہ لین جائیے تے کوئی نہیں دیندا جویں وہ رشتہ لین جائے. مصیبتاں تے اساں آپ اپنے گھر پائیاں نے. اسلام اندر ایسیاں چیزاں دی کوئی حیثیت نہیں. اول تے غریب آدمی کو رشتہ لین واسطے تیار ہی کوئی نہیں. پچھلے دنوں ساڈے پاکستان دی بڑی شخصیت اخبارات کے اندر آیا, میڈیا تے آیا کہ بچی دی شادی کیتی تے 1.5 کروڑ دا لہنگا بنایا. غریب قوم تے امیر حکمران 1.5 کروڑ دا لہنگا بنایا جڑا کدی والا استعمال ہوندا ہے. اور جدے نال درجنوں غریباں دیاں بیٹیاں نو انہاں دے گھروں اٹھایا جا سکتا ہے, انہاں دے باوقار تے باعزت طریقے نال نکاح کیتے جا سکتے ہیں. آج مصیبتاں تے پریشانیاں آپ اپنے گھر پائیاں نے. سنت تو دور ہو کے شریعت تو دور ہو کے اساں نے اسلام دے اندر جڑا نکاح بڑا سوکھا بڑا سستا دے اور مہنگا ترین بنا دیتا. غریب آدمی کولوں اول تے رشتہ لین واسطے تیار کوئی وہ سمجھدا میں ایدے کولوں رشتہ لے لاگا تے فریج دین جوگا نہیں, ایدے موٹر سائیکل دین جوگا نہیں, ایدے جہیز دین جوگا نہیں. تے جے کوئی رشتہ لے لیا تے ماں دے اندر مطالبات دی فہرست آ گئی ہے. جناب برات چلو باقی تے خیر ہے برات ہے ان کو 400-500 بندہ ہونا چاہیے. آخر اسی کھاندے پیندے لوگ ہاں برادری ہوئی رشتے دار ہوئے 4 جی نے ساڈے کم از کم تو 400-500 بندہ تے برات نال ہونا چاہیے. اور تینوں ایڈا 400-500 بندے دا انہیں دا ولیمہ کر بھاوے 5000 بندہ بلا لے ساری بات تے جائز ہے. اس غریب آدمی نے بیٹی نو سامھیا اور پالیا اور دی پرورش کیتی ہے اور دی تربیت کیتی ہے اور دے واسطے بڑا موٹا جہیز بنایا. 400 بندہ برات نہ لے کے وہ زندہ تک کرنا چاہتا ہے, مزید درجے دے اندر اس بیچارے نو بچانا چاہتا ہے. دعا کرو اللہ سانو شریعت کے مطابق خوشیاں تے غمیاں نال نپٹن دی توفیق عطا فرمائے. ایڈا سوکھا طریقہ نکاح اساں مشکل طریق بنا دیں. جنہوں نے حضور نے بھیجا ہے کہ اپنی بیٹی دا نکاح میرے نال کر چھوڑو. قرآن محسوس کیتا اچھا جی تسی ٹھہرو تے میں ذرا وزیر اعظم دا سلام کرنا گھر دی نال سلام کرنا
جرم نہیں، عیب نہیں، اے جڑی ساری سوچ نہ کئیاں دی رن تے پیر دی جُتی کسے پائی نہ پائی ودی پیر جُتیاں تے کوئی شریفوں گھٹ نہیں. اس واسطے سیانے آتے نے عزت کرو تے عزت، اور یہ بولتے کہ تہاڈا کوئی پروگرام نہیں عزت کرواؤ، عزت کرو تے عزت کرواؤ، عزت کرواؤ. عورت کو اسلام نے حق دیتا ہے، انہیں بیٹی کو جنم دیتا ہے، سانبھیا ہے، پالیا ہے، اور دی خدمت کیتی ہے، راتا جاگ جاگ کے انہوں سنبھالے ہے. اس ماں کا اتنا حق بھی نہیں کہ وہ دی مشاورت نہ بیٹی کا رشتہ کیتا جائے. بندے تے ذہن چ آ گیا کہ چونکہ بیوی نے آکھیا کہ بھاوے رشتہ کیتا چنگا میری اولاد دا مسئلہ ہے، میں نہیں ایتھے ہون دینا. انہاں نوں حق دیا کرو، اسلام نے تو حق دیتا ہے. قربان جاواں سرکار تسی بیٹھو، میں ذرا گھر دی نہ مشورہ کر گیا. کہنے لگے اللہ والیے مصطفیٰ علیہ السلام کا ایک صحابی آیا، ایک گل سن لے میری، قد چھوٹا رنگ کالا تے پلے شہر کوئی، قد چھوٹا رنگ کالا تے پلے شہر کوئی نہیں. آیا ساڈے کولو بیٹی دا رشتہ لین واسطے، دس کی کرنا چاہیے؟ بیٹی کہن لگی سرکار تسی انج کرو، اللہ نے پاک پیغمبر علیہ السلام کو جا کے آپ ملو اور حضور کو جا کے گزارش کرو، آقا بیٹی دے میعاد دا کوئی رشتہ سانو تلاش کر کے دیو. یعنی بیٹی حسین و جمیل اس میعاد دا کوئی رشتہ تلاش کر کے دیو. تے اے دوویں جی سلائی پیار نے جیڑی بیٹی دا رشتہ لین واسطے آیا نا، اس بیٹی دے کنی آواز پئی اگے بڑھ کے ماں دے کندھے تے ہاتھ رکھ کے آندی ہے، اماں آن والا نہ ویکھیا دے کلن والا ویکھیا دے، امی آن والا نہ ویکھیا دے کلن والے نوں ویکھیا دے. امی نالے میں تے خوش نصیبہ کسے دا رشتہ ماں لبدی ہے، کسے دا رشتہ باپ لبدا، کسے دا رشتہ چاچے تائے لبدے دے، کسے دا رشتہ نانکے دادکے لبدے دے. امی میں تے خوش نصیبہ جدا رشتہ آمنہ دے لال دے لبیا، میں تے خوش بختہ خوش نصیبہ جدا رشتہ پیارے پیغمبر علیہ. میں تے سہیلیاں جو بیٹھے فخر کریا کرانگی. آپ ناسی نہیں پہنتے، کئی دوست ایسے پہنتے جی میرا رشتہ یزدانی صاحب سے، میرا رشتہ مولا یونس بٹ صاحب نے کروایا جی، میرا رشتہ حضرت علامہ صاحب نے کروایا سی، میرا رشتہ حضرت صنفی صاحب نے، حضرت غزنوی نے ساڈا نکاح پڑھایا، رشتہ کرایا. یہ بھی بڑے اعزاز دی گل ہے تے جہاں رشتہ مصطفیٰ کروایا. امی میں تے خوش نصیبہ میرے واسطے باعث سعد افتخار ہے کہ میں کہہ سکتا کہ میرا رشتہ کائنات کے امام نے کروایا صلی اللہ علیہ وسلم. بڑی پیاری صاحب دل نے ترجمانی کی ہے، اگر سونے نے کلیائی بندہ، نہیں میری یہ گھر والی ہے، سونے نے کلیائی بندہ ایک کالے جا رنگ دا ساڈے تے کولو رشتہ بیٹی دا منگدا، پر ہے ہی غریب کار آقا نہیں ڈنگدا. سلام میرے دائی تے آخری عورت سامو گزرنا گائی، آخری عورت سامو گزرنا گائی کہ بھیجا ہے اور پاک نبی الہی. بس رب دے کالا اینی گل سنائی، اور کوئی عذر سانو نہیں.
دولت آؤں جان والی کر لے جڑا رب نے حساب لکھیا جڑا رب نے مقدر لکھیا وہ بندے نو مل کے ہی رہنا ہے جو اللہ بندے ایک روایت موجود ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا رزق بندے نو انج تلاش کرتا ہے جویں موت بندے نو تلاش کرتی ہے یعنی جیڑا رزق اللہ نے اپنے بندے دا لکھ دیتا وہ رزق کھان تو پہلا بندہ فوت ہو سکتا یہ رزق تے اللہ دی عطا ہے بہتا دے میں پاویں تھوڑا دے میں اوقات ایسا ہوگا بندہ بڑے لاڑ دے اعلیٰ خاندان تے بڑے سرمایہ دار کہ بیٹی دا یا بیٹی دا رشتہ کردا حالات بدل دے پتہ نہیں لگدا کل ارباں تے خرباں پتی اج دو ڈنگ دی روٹی تو مجبور ہو جاندے نے حالات بدل دے سوڑے پتہ نہیں لگدا بلکہ قرآن دا فیصلہ فرمایا وقل کل ایام خدا بلوہا بین النار لوگ پھر کے بدل کے آؤندے نے آج امیری ہے تے کل فقیری ہے کل غریبی ہے تے آج امیری ہے کل بیماری ہے تے آج صحت ہے کل تنگ دستی ہے تے آج فراخی ہے حالات بدل دے رہندے نے میں قربان جاواں تسی اللہ دے نبی نو جا کے ایک گل آکھو تے بیٹی دے جذبات دے ساتھ میں آخری عورت سانو گزرنا بھیجا ہے انہوں پاک نبی الہی بس رنگ دا کالا انہی گل سنائی اور کوئی عذر سانو نہیں آخ دی لڑکی اماں بس کر جان دے آخ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نیوں کم ایمان اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجائش انکار تے نہیں میں قربان جاواں پیغام بھیجا اللہ دے رسول علیہ السلام کو حضور سانو رشتہ پوچھو اللہ دے رسول علیہ السلام کو نال دسیا گیا کہ سونے ہو اے دے وچ زیادہ کردار اس جوان بیٹی دا ہے پتہ لگا جویں جوان بیٹے بچیاں دے کئی سہانے خواب ہوندے نے انہاں دے جذبات ہوندے نے میں ایسے خاندان سے رشتہ کرواواں گا فلاں خاندان دے اندر نکاح کراواں گا میری بیوی اندر فلاں خوبیاں ہونیاں چاہیے ایویں آخر انسان ہے بیٹیاں دے بھی احساسات ہوندے نے میں قربان جاواں اس عظیم بیٹی دے جن نے سارے خواب چکنا چور کر کے مصطفیٰ دے فرمان دے سامنے سر جھکا دیتا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو دسیا گیا اللہ دے پیارے نبی جی اے دے اندر زیادہ کردار اس بیٹی دا ہے میں قربان جاواں فیصلہ بادیو میرے بیٹیو میری بیٹیو ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا بعض اوقات پہلی گل تے کہ بھاوے تانوں بیٹے دے بیٹی دے احساسات کا خیال رکھنا چاہیے اور اگر خدا نخواستہ ماں باپ او فیصلہ الگ کرن تیری سوچ الگ ہوئے تے سونیا ماپیاں دی عزت نو خاک وچ نہ رلائے ماپیاں دی عزت برباد نہ کرے پیو دی پاگ نو داغ نہ لائے باپ دی داڑھی نہ کتے رول دے ماں دے حیات تے بڑے نو کتے خاک اندر نہ ملا دے میں رب دا واسطہ دے کے کہنا اپنے بڑیاں دے کیتے فیصلے دے آمین کہہ دیو میرا یقین ہے انہاں دے
دلوں تو آمان نکلن گیا اور اونا دیا خاموش تو آمان اللہ سارے مسئلے حل فرما دے میرے پاک پیغمبر علیہ السلام آپ کو پتہ لگا حضرت علیہ السلام نے خبر ملے کہ دے اندر اس جوان بیٹی دا زیادہ کردار ہے اینو آدھے جب تک کہنا دلوں تو آمان نکل گیا میرے آقا آسمانہ دی طرف نگاہ کو اٹھایا کہ آپ فرما دے اے عرشم والے ربا ان کسے شاید بھی توڑنا رہے اللہ جنہیں میرے فرمان دے اشارے دے اپنے سارے خواب ختم کی دے میرے حکم دے لبیک آکیا عرشہ والے عربا یہ دے کاروے چے کسی شاہدی تھوڑ نہ رہنے صحابان میرے پورے مدینے جو جیڑی شاہد کسی کرو نہیں سی لب دی نبی دی دعا دی برکت نار اس بی بی دے کرو لب جایا تھا رب کی ہے اروایا کالا ہوئی سمیدہ وعدانا وعلائکہ هم المفلحون پیغمبر علیہ السلام دے منن والے تے جاتے ساتھ اونا دے اندر اے خوبی اللہ الجلال نے بدرجہ عدم پیدا فرمائے کہ اونا حضور دا فرمان سنیا اور سنن دے بعد اے نہیں ایدرو سنیا ایدرو کٹ لیا سوفی لیا مردی اپنی کی دیئے ایمان دا تقاضا وہ بھی یہی سی ایمان دا تقاضا ہن بھی یہی ہے کہ جتھے رسول علیہ السلام دا حکم آ جائے اللہ دا قرآن آ جائے حضور دی سنت آ جائے آپ دا فرمان آ جائے وہ کہ سارا جہان قربان کیتا جا سکتا ہے نہ رب دا قرآن چھڑیا جا سکتا ہے نہ حضور علیہ السلام دی سنت اور آپ دا فرمان چھڑیا جا سکتا ہے اللہ قدرت واحد